بسم اللہ الرحمن الرحیم آج ہم لرن کریں گے ٹیبل آف سکس ایک دفعہ سارا ٹیبل دیکھیں آؤ شروع کرتے ہیں ٹیبل آف سکس سکس ون دا سکس سکس ون دا سکس سکس ٹو دا ٹویلو سکس ٹو دا ٹویلو سکس تھری دا ایٹین سکس تھری دا ایٹین سکس فور دا ٹوینٹی فور سکس فور دا ٹوینٹی فور سکس فائیو دا تھرٹی سکس فائیو دا تھرٹی سکس سکس دا تھرٹی سکس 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 دا تھرٹی سکس سکس سیون دا فورٹی ٹو سکس سیون دا فورٹی ٹو سکس ایٹ دا فورٹی ایٹ سکس ایٹ دا فورٹی ایٹ سکس نائن دا ففٹی فور سکس نائن دا ففٹی فور سکس ٹین دا سکسٹی سکس ٹین دا سکسٹی اب ٹیبل کو آپ ایک دفعہ ریوائز کر لیں فائیو تک پہلے ریوائز کریں پھر اس کے بعد ٹین تک ریوائز کریں اور مزید ایجوکیشنل ویڈیوز کے لیے چینل کو سبسکرائب کریں لائک کریں اور شیئر کریں